نہیں گرنا لیکن سمجھاونا ایک پیغام ضرور دیونا ہے جو منتی مجلس ہے امام علیہ السلام دی عبادت حاجی چاچا اجاز صاحب اے مشہور جو امام علیہ السلام نوافل نماز دی ایک رکعت الحمد تو بعد 70 مرتبہ سورت توحید دی تلاوت فرمیندے ہیں. سبحان اللہ سبحان اللہ. یہ دی نماز دے عاشق یہ دا نماز دے نال پیار جو نوافل نماز دے وچ پہلی رکعت جو پڑھے نا سورۃ الحمد تو بعد نوافل جو 70 مرتبہ اللہ دی وحدانیت تو جڑی چھل کے آنا سورہ اون دا تذکرہ تلاوت فرماوے نا. کہیں علاقے دی طرف سفر جو مولا کرے نا اون علاقے دی طرف سفر مولا اون علاقے دے راون والے واسطے پہلے نوافل نماز پڑھے نا. وہ جڑے علاقے چ مولا ویندے وین پائے جو علاقے چ پہنچے آیا وہ جڑے راندے پے ہوندے ہیں نا اللہ دی مخلوق بندے چاہے مولا کو منے نا تے مولا کو نہ منے نا مولا انہاں دی سلامتی واسطے پہلے صدقہ کڈھیندے ہیں. یہ امام ہوتا. تو میرے دوستو امام علیہ السلام دا لقب